الحمد لله وكفى وسلام على سيد الرسل وخاتم الأنبياء اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وعلى أصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال النبي صلى الله عليه وسلم: أنا دار الحكمة وعلي بابها. قال النبي صلى الله عليه وسلم: من كنت مولاه فهذا علي مولاه. قال النبي صلى الله عليه وسلم: أنا مدينة العلم وعلي بابها. صدق اللہ مولانا العظیم وصدق رسوله النبی الکریم. درود شریف. گزشتہ جمعہ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے سفر بیت المقدس تے تفصیل نال گزارشات پیش کیتیاں سن. کسے دوست نے حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ دی ذات گرامی تے خطبہ دینے دا تقاضا اور خواہش کیتی سی. پچھلے جمعے میں اعلان کیتا سی کہ انشاءاللہ اج دا خطبہ حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ دی حیات مقدسہ تے عرض کروں گا. کوئی شخصیت بھی اگر تفصیل دے نال بیان کیتا جائے پھر انہاں دی زندگی دے تمام گوشیاں دا احاطہ ہو سکتا ہے. جمعہ دا خطبہ زیادہ تو گھنٹہ ایک گھنٹہ یا سوا گھنٹہ اس اتنا وسیع نہیں ہوندا کہ آدمی کسے موضوع تے کھل کے تفصیل نال بیان کر سکے. حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ دی سیرت پاک اتنی طویل اور اتنی اپنے اندر وسعت رکھ دیئے کہ وہ دیتے جدوں تک کئی خطبے نہ دیتے جان تے سیرت دا نہ حق ادا ہو سکتا ہے تے نہ تفصیلی انہاں دی زندگی دے گوشے سامنے آ سکتے. اج دے خطبے دے اندر صرف حضرت علی مرتضی دے فضائل دے پہلو تے گزارشات پیش کراں گا. اللہ تعالی
شرح صدر نال توفیق دے بیان کر لے دی. حضرت علی رضی اللہ تعالی عنہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی بعثت تو 9 سال پہلے یا 10 سال پہلے پیدا ہوئے. ابی طالب آپ دے والد سن، باوجود کہ بنی ہاشم تو اور مکہ مکرمہ دے سرداراں دے اندر آپ دا شمار ہوندا سی، لیکن صاحب ثروت نہیں سن، مالدار نہیں سن، معاشی طور تے مفلوق الحال سن، غریب سن. انہاں دی غربت دی وجہ نال سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے حضرت علی نو اپنی پرورش دے اندر، اپنی کفالت دے اندر لے لیا تاکہ میں اپنے چچے دا ہاتھ بٹا سکا. ابتدا دے اندر ہی سانو اس مسئلے نو ذہن چ رکھنا چاہیے ہے کہ حضرت علی بچپن تو لے کے آخر تک سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی کفالت چ رہے نے، تربیت چ رہے نے، اپنے والد دی غربت دی وجہ نال، مفلسی دی وجہ نال، ناداری دی وجہ نال آپ نے اپنی ابتدائی زندگی دا حصہ رسول اللہ دی خدمت دے اندر، گھر دے اندر، تربیت دے اندر گزاریا. 9 سال دی عمر سی بعض مورخین دے مطابق، یا 10 سال دی عمر سی جدوں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے نبوت دا دعویٰ فرمایا. سب تو پہلے نبوت دے تاج دے نال سرفراز ہونے تو بعد حضرت خدیجہ طاہرہ دے کول میرے محبوب نے نبوت ملنے دا اظہار فرمایا. مشہور واقعہ ہے، میں اس وقت نہیں جانا. اے خدیجہ، مینو زملوں نے کوئی چادر اڑا دے، طبیعت دے اندر کوئی اضطرابی کیفیات سن. اور جدوں حضرت خدیجہ حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم تو یہ گل سن دیئن کہ آپ دے نال غار حرا دے اندر اے واقعہ پیش آیا ہے، تے حضرت خدیجہ الکبریٰ حضور نو تسلی دین دیئن کہ میرے محبوب پریشان نہ ہو، وہ میرا چچا ورقہ بن نوفل بہت بڑا عالم ہے تورات و انجیل دا، میں اس تو جا کے پتہ کرنی ہوں. تے ورقہ بن نوفل نے غار حرا دی ساری تفصیل سننے تو بعد آکھیا کہ خدیجہ مبارک ہوئے، تیرے گھر دے اندر او شخصیت آ گئی ہے جس نو اللہ تعالی نے نبوت دے تاج دے نال سرفراز فرمایا ہے. حضرت خدیجہ انہاں خوش قسمت خواتین چ شامل نے جنہاں نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی نبوت نو پہلے دن من لیا، تسلیم کر لیا. اور اے بھی تہانوں میں پچھلے کسے خطبے چ دس چکیا کہ بچیاں دے اندر
حضرت خدیجہ دیاں بچیاں جیڑیاں اس وقت پیدا ہو چکیاں سن اور خدیجہ طاہرہ دی تربیت دے اندر سن، حضرت زینب، حضرت ام کلثوم، حضرت رقیہ، انہاں نو بھی اللہ تعالیٰ نے سعادت عطا فرمائی کہ جدوں انہاں دی والدہ نے ایمان لیاندا وہ بچیاں بھی نال ہی ایمان لے آئی. میں ادھوں بھی گزارش کیتی سی، ہن بھی گزارش کراں گا کہ اے مسئلہ لوگاں نو دسیا کرو تسی خود بھی، کیونکہ اس مسئلے دا نہ کوئی بیان کردا ہے تے نہ علماء بیان کردے، نہ کوئی تاریخ دان کتابی لوگ بھی اے دے اندر کو زیادہ وضاحت نہیں کرتے. لیکن اے مسئلہ اپنی جگہ بڑا اہم ہے کہ جدو حضرت خدیجہ طاہرہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے ایمان لے آئیاں تے آپ دیاں بیٹیاں بھی اسے دن سرور کائنات تے ایمان لے آندا. بچیاں دے اندر ایمان لے آن چ حضرت خدیجہ دیاں بیٹیاں نو اولیت دا شرف حاصل ہے. تسی اج تک ایو مسئلہ سن دے ہو کہ عورتاں چو حضرت خدیجہ، مرداں چو حضرت ابو بکر، بچیاں تو حضرت علی، غلاماں چو حضرت زید. اے پنجواں نمبر حالے تک نہیں تسی کدی لایا، پنجواں نمبر بھی نال ہی لا دیو کہ بچیاں دے اندر سب تو پہلے ایمان حضرت خدیجہ الکبریٰ دیاں بیٹیاں لے آئیاں، جنہاں چو ایک دا نام رقیہ، ایک دا ام کلثوم، دا ایک دا زینب سی. ترے بیٹیاں سرور کائنات صلی اللہ علیہ وسلم دیاں. اس واسطے پھر حضرت علی مرتضیٰ چونکہ حضور دی خدمت رہندے سن، بچے سن، تے میں ہن ساریاں کتاباں جی پڑھ کے آیا کہ حضور نو تے حضرت خدیجہ نو حضرت علی نے نماز پڑھدیاں ویکھیا. توجہ نال سنو، حضرت خدیجہ اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نماز پڑھ رہے سن، وہ پہلے دن اچ حضرت علی نے انہوں نے نماز پڑھدیا ویکھیا تے پوچھیا حضور تو اے کی کردے ہو؟ آپ نے فرمایا کہ میں اللہ دی عبادت کرتا. حضرت خدیجہ نے بھی فرمایا کہ میں اللہ دی عبادت کرتی. حضور نے فوراً دعوت دیتی حضرت علی نو کہ تو بھی اس دعوت نو قبول کر لا. حضرت علی نے کیا گل تے ٹھیک ہے، لیکن چونکہ بہت بڑا مسئلہ ہے، مذہب دا مسئلہ ہے، اس واسطے جدوں تک میں اپنے والد صاحب تو نہیں پوچھتا میں کوئی جواب نہیں دے سکتا. پوچھاں گا. پوچھن تو پہلے یہ کوئی جواب نہیں دے سکتا. ایتھے ہی علماء کھلو جاندے کہ حضور فرما دین کہ ایک کوئی بندہ ہے جنہیں جدوں میری زبان تو دعویٰ سنیا سب تو پہلے بغیر پوچھن تو ایمان لیندا، انہوں دنیا ابو بکر کہتی ہے. حضرت علی نے بھی اے فرمایا کہ میں پوچھاں گا، تو میرے آقا نے فرمایا نا نا، کسے دے کول حالے ذکر نہیں کرنا، حالے چونکہ ایمان لیان دا کھلم کھلا تبلیغ دا حکم نہیں سی. فرمایا تو بابا پوچھی نا، دل چاہ جائے تے آپ ہی قبول کر لیں، پوچھن دی اجازت نہیں. پہلے دن سن، حکمت دے اندر ہی ہوئے گی، آپ نے منع فرماتا، لیکن اللہ تعالی نے حضرت علی مرتضیٰ دے دل چ رات نو پا دیتا کیڑے مسئلے چ پوچھدا، محمد دے بارے چ، ایمان دے بارے چ، کلمے دے بارے چ، یہ بھی کوئی پوچھنے والی گل ہے؟ اللہ تعالی جنو چاہے ہدایت دے دروازے کھولتا ہے، جنہیں چاہے دل تے ایمان دا سکہ بٹھا دے.
پوچھن دی ضرورت نہیں سی، تے رات نو اللہ نے القا فرماتا، صبح حضرت علی مرتضیٰ نے ایمان دی دعوت نو قبول فرما لیا. گویا کہ ایمان لیان آلیاں چ علماء نے جیڑی گل صحیح لکھی ہے اور جے دے تے ساڈا اہل سنت وال جماعت دا عقیدہ ہے، سب تو پہلے ایمان بالغ مرداں چو حضرت ابو بکر لے آئے، عورتاں چو حضرت خدیجہ کبریٰ لے آئیاں، بچیاں چو حضرت خدیجہ کبریٰ دیاں بیٹیاں ایمان لے آئیاں، اور بچیاں چو حضرت علی مرتضیٰ ایمان لے آئے، غلاماں چو حضرت زید ایمان لے آئے. اے او فرشتے جڑی قیامت تک اے دے چ کوئی رد و بدل ہو ہی نہیں سکتا. دم بدم مست کلندر علی دا پہلا نمبر نہیں، ابو بکر دا پہلا نمبر. کیوں؟ اے چونکہ موضوع نہیں، میں اشارہ کردا سیرت دیاں کتاباں چاہندا ہے کہ جیڑا مکے دے تاجراں دا محلہ سی، جیڑا مکے دے تاجراں دا محلہ سی، بڑے بڑے سیٹھاں تے تاجراں دا، حضرت ابو بکر بھی اسے محلے چ رہندے سن، خدیجہ کبریٰ دے گھر دے قریب سی آپ دا مکان مکہ مکرمہ دے اندر. نبوت دے اعلان تو پہلے چونکہ میرے محبوب اسے محلے چ رہندے سن، گوانڈ سن، ہمسایہ سن، قریب رہندے سن خدیجہ کبریٰ دے، اس واسطے حضور دی یاری سی صدیق اکبر نال، تجارتی مسئلے چ، گوانڈی ہون دے مسئلے چ، محلہ ایک ہون دے مسئلے چ، باہر سفر کرنے دے مسئلے چ، دوستی دے مسئلے چ. بلکہ جدوں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو خطبہ دیتا حضرت خدیجہ نے نکاح دا، تے حضرت رحمت دو عالم نے فرمایا ابھی طالب میں کس طرح ویاہ کراں خدیجہ دے، اتنی بڑی سیٹھ اور سرمایہ دار عورت ہے، میرے کول تے ویاہ والے دن پہنن واسطے جوڑا بھی کوئی نہیں. تے حضرت ابو بکر نو پتا لگیا، نواں جوڑا لیا کے حضور دی خدمت چ پیش کیتا. اے دوستی سی. اس واسطے مسئلہ ذہن چ رکھو، جوڑا پڑھنے دا تہاڈا یہی تے فائدہ کہ تہانوں مسئلے پکن. مرداں چ سب تو پہلے ایمان کون لے آیا؟ زور نہ بولو، ابو بکر صدیق. عورتاں چ بول دے نہیں ناراض ہو، خدیجہ کبریٰ. بچیاں چ اور بیٹیاں چ، بچیاں چ حضور دیاں بیٹیاں ترے، اور غلاماں چ حضرت سہ. یہ پکان والی گل ہے اور ہر سنی نو یاد ہونی چاہیے. یہ گل بھی پکان والی ہے کہ حضرت علی مرتضیٰ نے سارا بچپن تے ساری جوانی میرے مصطفیٰ دے گھر چ گزاری. یہ گل بھی پکان والی، تربیت ہی ایتھے. میں کدی کدی تہاڈے سامنے بھی کہیا کہ علی کینوں کہندے نے جیڑا سب کچھ نبی تو لوے، تے صدیق کینوں کہندے نے جیڑا سب کچھ نبی نو دے وے. کئی دفعہ میں ذکر کیتا، علی مرتضیٰ تربیت پاندے نے میرے مصطفیٰ دے گھر چ، بچپن سارا ایتھے گزریا، کلمہ بھی سرور کائنات صلی اللہ علیہ وسلم دا بچپن دے اندر پڑھیا. ہنے تو اگے چلنے، حضور جدوں نبوت دا اعلان کیتا تے مکے دے لوگ نیڑے نیڑے کچھ آن لگ گئے، تے باہر بھی پتہ چل گیا دور تک کہ ایک نبی ہے جنہیں نبوت دا اعلان کیتا ہے، تے باہروں لوگ قبیلیاں دے بندے بھیجن لگ گئے کہ جاؤ یار پتہ تے کر کے آؤ. او جنہیں بندے نے نبوت دا دعویٰ کیتا ہے او کون ہے؟
سیرت کی ہے، حالات کی نے، بود و باش کی ہے، خاندان کی ہے، کی چاہتا ہے، کی بیان کرتا ہے؟ تو چونکہ حضرت علی بچے سن، حضرت علی دی بچپن چ ڈیوٹی لگی کہ جیڑا بندہ باہرو آوے نا اجنبی کلمہ پڑھن لئی، جستجو کرن لئی، پوچھن لئی کہ وہ نبی کون ہے، تو بولی نا انہوں ویکھدا رہا کر، وہ نال نال ایویں ٹردا رہا، کدی تو کہے گا مڑیا کھلو درا تینوں ایک گل پوچھنی، چونکہ مکے چ مخالفت جو بڑی سی، یہاں تو پامبڑ مچ گئے۔ بس سرکار نے صرف اتنا فرمایا قولوا لا الہ الا اللہ، ملانگ ٹپن لگ گئے، کلنج دی درد پہ گئی، شرک دے بڑے بڑے پوپ تے پروہت زمین ہل گئی، انہاں دیا نیندرا خراب ہو گئی۔ تے میرے محبوب نے فرمایا کہ علی بچے نہ تو تیرے تے کیڑی کسے دی توجہ ہونی ہے، تو بس دیکھدا رہا حرم شریف، حرم شریف ہونی نہیں آباد، اے تے جدوں دا بنیا ہے اللہ دے فرشتے، اللہ دے بندے، منن والے نہ منن والے، بیت اللہ دا سب آ کے طواف کردے سن، بیت اللہ سارے دا مرکز سی۔ تے تیرے یہ ڈیوٹی ہے کوئی ایداں دا بندہ جیڑا جستجو کردا ہوئے کہ محمد کون ہے، انہوں پھڑ کے میرے کو لے آندا۔ حضرت ابو ذر ایداں دے ہور کئی صحابی نے جڑے آ کے مکے چ حضور دا اول تو جلدی پوچھتے نہیں سی، تے جے کسی نو پوچھتے سی تے حضرت علی گیڑے لاندے رہندے سن، پتا لگدا سی گھیر کار کے حضور دی خدمت لے جاندے جی، ایسی ڈیوٹی بچہ کوئی شبہ بھی نہیں سی کرتا۔ تے اے بھی میں سمجھتا بہت بڑی ڈیوٹی سی کہ گھیر کے تجسس کر کے کسے بندے نو اللہ دے دین دے دائی دی خدمت لے جانا، یہ سنت ہے حضرت علی مرتضیٰ دی۔ اس واسطے میں تہانوں بھی کہنا جمعہ پڑھن لے کچھ بندے تسی بھی لیا کرو گھیر کر کے، اور انشاءاللہ دعا کر کے تسی لیاؤ گے، آ جائے صحیح، اللہ دا قرآن سنے گا پھر جا نہیں سکے گا، انشاءاللہ اللہ ہدایت دے گا، تہاڈا کام تے ہو ہی ہوئے گا۔ اس واسطے میں اے جڑے بندے بیٹھے نے نا ہن جمعہ پڑھن اس ویلے، اگے تو ہن آدے رہنے نے، تسی جڑے ہن بیٹھے ہو تہانوں اونٹ دا ثواب قربانی دا ملے گا، وہ تو بعد ہوں کٹ دے جانے ہیں، جدو پھر جمعے دا خطبہ ہوئے گا وہ پھر آنڈا مار کا پارٹی ہوئے گی۔ جمعے دے اس خطبے چ جتھے اسی کم دیا گلا کر دے ہیں، محنت کر کے گلا جمع کر کے تہانوں سنانے دین دیا، تے جتھے میرا فرض ہے کہ میں تہانوں دین سناوا، تہاڈا بھی فرض ہے کہ تسی بندیاں نو ترغیب دے کے ایک ایک بندہ کہ چلو یار اٹھ دن تو کم کر، کھڈی واہ جا، ٹانگا واہ، گدا رہڑی واہ، یا کسی دکان تے بیٹھ، یا ملازمت کر، یا کوئی بھی جیڑا بھی تو کم کردا کر، ایک سوا گھنٹہ جمعے دا گول مسجد چلیا کر، اللہ دے دین دیا گلا سن، اللہ تعالیٰ تینو توفیق دے، پتہ نہیں ایو تیری نجات دا ذریعہ بن جائے۔ تہاڈی بھی یہ ڈیوٹی ہے، اے نہیں کہ کلے آؤ، ایک ایک بندہ نال لے کے آؤ، حضرت علی دی یہ ڈیوٹی سی، پھرتے رہندے سن۔ جیڑا بندہ کعبے چ کوئی نواں آ کے خطر پتر کرتا سی، حضرت علی کول بہ جاندے سی جا کے، تے پتہ لگدا سی انہیں کان چ کہنا کینوں ملنا ہے، تو کیویں ایتھے تین چار دن ہو گئے فارغ ہو گیا تو جا بھی نہیں رہا، تو وہ کان چ کہندا سی ایتھے کوئی محمد بھی ہے، پھر حضرت علی فرما دے سی ہے چلنا ہے کہ ہاں، پھر کہندے سی بھی میں اگے اگے ہو جانا، اے نہ پتا لگے میں کدے پیچھے جا رہا، تو میرے پیچھے پیچھے ٹر، میں تینوں مصطفیٰ کو لے جا، میں تو آتو گزارش کراں گا، دین ایویں نہیں آ گیا، بڑی محنت ہوئی ہے۔ حضور
دی خدمت چ لے جاندے سن. جوانی آ گئی اسی طرح اپنا وقت گزارتے رہے. ایک دن اللہ تعالی نے حکم دیتا کہ محبوبہ ہوں تیرے تے مکے دی سرزمین تنگ ہو گئی ہے، میرا اپنا فیصلہ ہے کہ مکہ چھڈ کے مدینے چلا جا. سارے حالات تسی سیرت سنتے رہتے ہو، میں جیڑیاں گلاں حضرت علی نہ تعلق رکھتی نہیں وہ بیان کر رہے. مدینے چلا جا تو او دا طریقے کار ہے جے کہ دنے دنے جا کے ابو بکر نو دس دے کس ویلے جانا ہے، اس ویلے آ کے ابو بکر نو نال لے جائے. تو دنے چونکہ تو نکلے گا اے بے ایمان پیچھا کرن گے، نکلی راتی رات نو مکہ چھڈنا ہے، اور رات نو بھی جیڑا انداز میں دسا اس انداز دے مطابق جس مکان دے اندر روز مرہ دا معمول ہے تہاڈا سون دا، اسے مکان چو نکلنا. تدبیر اے کرنا کہ اپنے بسترے تے علی نو سلا دینا. حضر بھی ایک چادر سی سبز، وہ چادر علی نو دے دیں تاکہ وہ چادر لے کے لیٹیا رہے. تے جناب جدو نکل لگن ایک اسلحہ میں تینو دیاں گا، ایک کلاشن کوف، اپنے اسے کمرے چوں جتھے نبی دے جوڑے لگے ہون گے مٹی دی مٹھی بھر لئی، باہر نہ نکلی. باہر نکل تو پہلے کمرے چوں ہی شاہت الوجو کہہ کے انہاں وال مٹی سٹ دئی. مٹی سٹنا تیرا کام ہے، تے انے کر دینا میرا کام. اسی طرح ہویا حضرت علی نو بسترے رسالت تے سون دا حکم ہویا. اے بسترہ رسالت اس رات جڑا سی انج سمجھو کہ او قتلگاہ دے اندر ستے. اے بہت بڑی گل ہوندی ہے، اے کہنی تے آسان ہے، بیان کرنی بڑی سوکھی ہے کہ حضرت علی نے کیا جی بہت اچھا تسی فکر نہ کرو، میں تہاڈے بسترے تے سو دینا، تسی سو کے دکھاؤ. تے جدن پتا ہوئے کہ فلاں آدمی نو والد میرے نو قتل کرنا ہے کسے نے، تے او پتر نو کہے تو ذرا لیڑ جا ایتھے تے میں نکلنا، پتر پہلے ہی انشاءاللہ نہ جائے گا کھرڑے حوالے. تے اوئی اوئی لیڑ سکدا ہے جنو اللہ نے فنا پھر رسالت کیتا ہوئے، جڑا اپنی زندگی مصطفیٰ دے ابرو دے اشارے تے قربان کرنا سعادت سمجھدا ہوئے، فخر سمجھدا ہوئے. اے ایویں نہیں سی، اے مقتل دے اندر رات گزارنا سی جہدے تے حضرت علی آمادگی دا اظہار فرما رہے. کوئی جان دیندا کسے لئی؟ تسی جڑا نعرہ مار دیو قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں، مجال ہے جدو دکھ دا ویلا آ جائے کہ اے ویکھیا نہیں نواز شریف دے دکھ دا ویلا آیا سارے ایم این اے نس گئے. دکھ ویلے کون؟ اصل سجن ہوئی ہوئی ہے جڑا دکھ دا ساتھی. سکھ ویلے یا ویسے ہی اے کوئی دوستی دا معیار نہیں. فرمایا کہ علی رات تو اس بسترے تے سونا ہے جس بسترے دے ارد گرد سنادی دے قریش 100 بندہ گھیرا پا کے ساری رات کھلوتے رہن گے اور اس موقع دی تاک تے رہن گے. کدو سانو موقع ملے تے اسی مصطفیٰ تے حملہ کریں گے 100 بندہ. اللہ اللہ یہ 100 بندہ بار کو جیدر کو جیدر کو سجے کو کبے کو اگے کو پچھے کھڑے ساری رات کھڑے رہے، اور دیوار ساری ایڈی وڈی ہے، انہیں بےمانا نو کہو اندر مرو داخل ہو. وہ اللہ فرما دے گٹے توڑ دا گا جے کوئی نبی دے گھر چ داخل ہویا، باہر ہی کھلوتے رہو، باہر دے باہر ہی ٹھیک نے، اندر یا علی ہے یا نبی ہے.
تے شاہت الوجو پڑھ کے حضور باہر نکل گئے، ہن کلا علی ہے۔ تھوڑا جا دیکھو، میں تمہیں گوتا دوان لگا ہوں، اندر ہن حضور نکل گئے تے اندر کون ہے؟ زور نہ بولو، علی۔ وہ جڑا باہر بندہ کھڑا ہے نا، نبی دا دشمن کافر سنادی دے قریش، وہ ساری رات علی نو نبی سمجھتے رہے، نہیں لایا گوتا۔ اے کوئی اج دا بے ایمان علی نو نبی نہیں سمجھدا، ادو دا بے ایمان بھی ساری رات ایو عقیدہ بنا کے کھلوتا کہ اندر کون ہے؟ بولو، نہیں سمجھے تو ساں، تھانو بھی پہلے چھولے چبانے پیندے نے۔ اندر سی علی، انہاں کی سمجھیا تے اے ادو دا انہاں نو مغالتا پیا ہویا ہے، اے علی نو نبی سمجھنا، انہاں دے پیو تے نے بھی انجی سمجھیا، اے بھی انجی سمجھ دے۔ چودھویں صدی دا پندرہویں دا ملنگ علی، اسے دن دی علی نو نبی سمجھی بیٹھن، ہن بھی اے کہندے نے۔ حضرت علی مرتضیٰ نے وہ چادر اتنے پا لی، حضور نکل گئے، انہوں نے وہ جی سبز چادر حضور نے دیتی سی اتنے پا لی سبز۔ ہوں میں اتنے گل آکھاں، علی دے سر تے میرے محبوب دی سبز چادر، صدیق دے عمر دے سر تے میرے محبوب دا سبز روزہ، سلا ملیا نہیں ملیا؟ مصطفیٰ دی چادر علی تے، مصطفیٰ دا روزہ ابو بکر تے عمر تے، نقد سلا نقد انعام عطا فرمایا۔ لیٹے ہوئے حدیث چاہتا ہے کہ اے جیڑی جان دی بازی لائی، اے دے دو پہلو سن، ایک تے اے پہلو سی کہ انہاں نوں اے شبہ ہی رہے کہ اندر نبی موجود ہے، تحفظ ہوے پیچھے نہ نکل، تے دوسرا اے سی حضور کول اے جنہاں نوں عقیدے نال اختلاف سی، اے میرے محبوب نو ایڈا وڈا امین تے دیانتدار سمجھ دے سی، پتھر بھی مار دے سی تے سونا بھی حضور کو رکھ دے، کہ تے چوری نہ ہو جائے تے امانت حضور کو رکھ دے سن، نالے پتھر مار دے، نالے امین اور دیانتدار سمجھتے۔ حضور نے فرمایا کہ علی، ایک تے میرے بسترے تے پہ جا، لیٹ جا، وفا دی حد مقا دے، پتا لگے کہ یار یہ نو کہتے، قتل ہوندا تے ہو جا، جان جاندی ہے چلی جائے، ذبح کر دینے تے ذبح ہو جائی، لیکن علی اے یاریاں نبھانیاں دے امتحان روز روز تھوڑا ہی ہوندے، یہ رتبہ بلند ملا جس کو مل گیا، ہر مدعی کے واسطے دار و رسن کہاں، آج سچائی دا ڈنکا بجا دے، وفا دی حد مکا دے۔ تے دوسرا، اے انہ دیاں امانتاں میرے کول نے، اے ساریاں امانتاں انہاں نوں دے کے آئی، کل کو یہ نہ کہے کہ محمد کول امانت رکھی سی دب کے چلا گیا، لے کے چلا گیا، اپنے آپ نوں تہاتے لگا دے، مقتل چلیڑ جا۔ میں اے الزام نہیں لینا چاہتا کہ دنیا آکھے محمد ساریاں امانتا دب لیاں، دے کے آئیں، ادا کر کے آئیں۔ جے تسی حاضر بیٹھے ہو تے ایتھے تواتوں مسئلہ پوچھدا، جیڑا مصطفیٰ کافراں دی امانت نہیں دباندا، سوچن دا موقع دینا تہانوں، جیڑا مصطفیٰ ابو لہب تے ابو جہل دی امانت نہیں دباندا، جے دی سی اونوں عطا کیتی، تو علی دی امانت لے کے ابو بکر نو کیویں دے سکتا ہے؟ بڑی سیمپل جی گل ہے، جھگڑا نہیں، مناظرہ نہیں، کافراں دیاں امانتاں تے ادا کرے
تے علی دی امانت لے کے تے ابو بکر تے عمر تے عثمان نو دے دے، اے مصطفیٰ کر سکدا ہے؟ حالے غوطے چی رہو، میں دوسرا موتی کٹ کے پانا تہاڈے دامن چ. میرے اللہ، میرے رب، میرے محبوب نے اپنی امانتاں علی دے سپرد کر دیتیاں نے کہ تو ادا کر کے آئیں. جیڑیاں امانتاں مصطفیٰ دے کول سن او ساریاں علی نو دیتیاں میرے مصطفیٰ نے کہ ادا کر کے آئیں. میرے رب، نبی دیاں امانتاں تے علی دے سپرد ہو گئیاں، اے مصطفیٰ بھی تے تیری امانت ہے، ایک دے سپرد ہوئے گی. روپے علی دے سپرد، سونا علی دے سپرد، چاندی علی دے سپرد، سرمایہ علی دے سپرد، جنے جیڑی امانت نبی دے کول رکھی سی او ساری امانتاں علی دے سپرد. ربا تیرا محبوب تیری امانت ہے، ایدیاں زلفا تیری امانت ہے، ایدا چہرہ تیری امانت ہے، ایدی ودوہا دی شکل تیری امانت ہے، ایدا وجود تیری امانت ہے. اللہ فرما دے او قاسمیاں، النبی دی امانت علی دے سپرد اور رب دی امانت ابو بکر دے سپرد. جے اس طرح نہیں ہویا تے مینو دسو، بولو. جا تو محبوبہ رات نو نکل کے صدیق کول جا، تینو وہ لے کے جائے گا تاکہ اج ہی یہ فیصلہ ہو جائے کہ صدیق او ہے جے دے تے علی نو بھی اعتماد ہے تے نبی نو بھی اعتماد ہے. سبحان اللہ. اور اگے چلا جا، ترے دن ترے راتاں مکے چ رہا حضرت علی مرتضیٰ، لوگاں نو امانتاں ونڈدا رہا. اوئے لے پھر نہ کئی حضور چلے گئے، میرے پیسے نہیں دے کے گئے. اے غلام احمد قادیانی یہ کم کر سکتا، مصطفیٰ نہیں کر سکتا. اے لے جو ہے تیرا، سارے دیا امانتاں سپرد کیتیاں. تین راتاں تین دن مکے چ رہا، پھر مکہ مکرمہ تو ہجرت کر کے کئی دن چل کے قباء چ پہنچے. روایات دے اندر آندا ہے کہ پیراں دیاں اڈیاں دی چمڑی لے چکی سی. پیدل چل چل کے سواریاں ادو کتھے، کسے نے حضور دی خدمت عرض کیتا، حضور علی آ گیا. فرمایا میرے کو لے آؤ. عرض کی تھی حضور ٹریا ہی نہیں جانا، پیر سج گئے، پیروں دی چمڑی لے گئی، دین ایویں آ گیا تہاڈے میرے کو. سرکار دو عالم سبحان اللہ، اے جے خوش قسمتی صحابہ دی. حضور نے فرمایا اچھا کتنے ٹھہرے؟ آ کے نال دے مکان. سرکار خود چل کے حضرت علی کول تشریف لے گئے. حالات پوچھے تھے، حضرت علی عرض کیتا حضور میں تو ٹریا نہیں سی جانا، پیراں دی چمڑی ادڑ گئی. فرمایا کتھوں کو چمڑی لئی ہے، ذرا وکھا. وکھائی تے دارو شفا تے نال سی اوہیو لب جیڑا صدیق دی اڈی تے لایا سی، اوہیو لب. ساڈا عقیدہ ہے، سن لو جڑے نویں ساتھی جوڑے چاہتے ہیں، ایسی حضور دی ہر شے نو با برکت سمجھتے ہیں. ہر شے لواب دے اندر برکت، بالاں دے اندر برکت، پسینے دے اندر برکت، ہتھاں دے اندر برکت، پیراں دے اندر برکت، خلوت دے اندر برکت، جلوت دے اندر برکت. حضور دا سارا جسم اطہر با برکت سی، خدا دا نبی سارا مرکز ہی برکتاں دا تے شفا دا. لب کڈی، میں موجود تو دور نہیں جانا چاہندا ورنہ اینو پھیلاندا. حضرت علی دیاں اڈیاں تے پیراں تے میرے محبوب نے لب لائی،
حضرت علی ساری عمر بیان کرتے رہے نے قسم رب دی جس دن دا لعاب میری اڈیاں تے میرے محبوب دا لگیا انج لگدا اے جویں انہاں پیراں دے اندر نویاں ہی طاقتاں موجود ہو گئیاں۔ دارو شفا میں تے کہندا رہنا تسی کدی دیوبندیاں نو سمجھنے دی کوشش نہیں کردے، ایس ٹلیات والے لم یبو جنہ دے پیچھے پہ کے انہاں دیاں گلاں سن کے اکابر دے مسلک تو دور رہندے ہو۔ ساڈا عقیدہ اے قسم رب دی جیڑیاں برکتاں تے رحمتاں میرے رب نے عطا فرمائیاں اپنے محبوب نو صلی اللہ علیہ وسلم، انہاں برکتاں دا پوری کائنات دے اندر جواب کوئی نہیں۔ ہاتھ برکتاں والا، پیر برکتاں والا، اکھیاں برکتاں والیاں، پسینہ برکتاں والا، محراب برکتاں والا، پانی برکتاں والا، تے مدینے دی شفا والی مٹی۔ اللہ نے اپنے نبی دی نظر دے اندر او تاثیراں رکھ دتیاں نے۔ اج جڑے پیر پھٹ گئے نے ساری دنیا دے ٹیکے لوانا ہے تد بھی شفا ملدی ہے یا نہیں ملدی؟ پر قربان جاواں پیغمبر دے اس لحاب دہن دے میرے علی دے پیراں دیاں ہڈیاں تے لگیا۔ قسم علی فرما دے نے مینو اپنے پیدا کر والے دی لعاب اس طرح شفا میرے پیروں نو دیتے کہ اج تک میں نو اتھے درد محسوس نہیں ہوئی۔ معجزہ سی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کا۔ اس صرف وہ حصے میں سڑا رہا ہوں، مدینہ تر رسول دے اندر داخلہ ہویا، ہن جتھے میرا محبوب نال علی مرتضی مسجد نبوی دی تعمیر ہندی ہے، نال میرا کملی والا مسجد دی تعمیر چ اٹاں آپ ٹوندا ہے، اپنے جسم اتر تے آپ اٹاں لیا رہن، گھارا لیا رہن، مٹی لیا رہن، حضور دی ذات گرامی خود۔ اسی طرح علی مرتضی رضی اللہ تعالی نو بھی مسجد نبوی دی تعمیر دے اندر حصہ لین دین۔ او لوگو مسجداں تسی بھی بڑیاں ویکھیاں، میں بھی بڑیاں ویکھیاں نے، پر میں قربان جاواں اس مسجد دے جیہدی تعمیر دیاں اٹاں دے اندر محمد دے ہاتھ لگے ہون۔ سبحان اللہ، صحابہ نے آپ مٹی چک کے تے اٹاں چنیاں ہون، کوئی اٹ ابو بکر لے آ رہا جے، کوئی عمر لے آ رہا ہے، کوئی حضرت علی لے آ رہا ہے، کوئی عثمان غنی لے آ رہا ہے۔ اور میں انہاں مسجداں دے قربان جاواں، ایک او مسیتاں جنہاں دے اندر تیرے بڑے خوش اعلان کاری اذان دیندن، ایک او مسجد جتھے بلا اذان دیندا ہے۔ قسم رب دے اٹاں دے اندر مستی آ گئی، فرش دے اندر مستی آ گئی، مدینے شہر دے درختاں دے اندر مستی آ گئی، مدینے دے ماحول دے اندر مستی آ گئی، مدینے دیاں فضاواں دے اندر جدوں بلال دی اذان گونج دے سی، اللہ فرما دے سی او اذان تو بعد مسجد دے اندر جا کے میرے محبوب دے پیچھے نماز پڑھو۔ اتاں دی مسجد بھی تانوں کدی نصیب نہیں ہونی، اور اس طرح دا امام بھی تانوں کدی نصیب نہیں ہونا جیڑا اج مکے چ نماز پڑھ کے آندا ہے حاجی بڑا اچا ہو کے ٹردا ہے، جیڑا مدینے تو حاجی واپس آندا ہے۔ فیصل آباد دے اندر ساری دنیا جاندی، حاجی صاحب آئے نے مدینے تو، اے تو دعا کراؤ، بے کادی دعا کرائیے کہ کاش 40 نماز پڑھ لیا، کل قیامت دیہاڑے میں اس نو آپ جنت لے کے جاواں گا۔ او گول مسیح دیا میرے سجنا، جن 40 نماز اج دے امام دے پیچھے مسجد نبوی دے اندر پڑھ لیا، انہاں نو جنت دے اندر جان گے، تے جنہاں نے 10 سال پورے میرے محمد دے پیچھے ہر روز 5 نماز پڑھیاں، قسم ہے میری رب دی دنیا جنت چ جائے گی، تے جنت انہاں نو لین آئے گی۔ حضرت علی مرتضی دی تعبیر چ شامل ہے۔ پھر اینو ایتھے چھڑ دا، پھر اور پاسے چلا جاؤں گا۔ سا
سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ حضور دے چہیتے بیٹھے. ہر والد دی خواہش ہوندی ہے بچے جوان ہوئے ایدے ہاتھ پیڑے کیتے جان. بچیاں گھراں دے اندر سجدیاں نے اپنے گھراں چ سوہنیاں لگدیاں. ایک تے نا مسئلہ اپنی جگہ مشورہ اے ہے کہ بچی جوان اس دور چ ہو جائے کوشش کرو فارغ کرو. مینوں پتا ہے میں خود بچیاں والا کہ بچی والے لئے کتنے مسائل نے کتنے دکھ نے. کئی بچیاں دی جوانی ٹر جاندی گھراں چ بیٹھیاں والدین کول جہیز نہیں جہیز دی وجہ نال رشتے نہیں لوگ لیندے. میں سمجھدا انہاں مجبوریاں نوں لیکن ایسی اس جال تو اسی طرح نکل سکنے ہوں کہ معاشرے دے کچھ اچھے لوگ فیصلہ کرن ہے مشکل لیکن قسم رب دے بچیاں گھراں چ رکھنیاں انجے جے میں بوٹیاں بار چرائے چ بندے ہو تو پھر سمجھو کہ کان تے الا اچک کے نہیں لے جان گیا. جے میں بوٹی تے پیرا گوشت تے پیرا دیتا جاندہ ہے ایمیں بچیاں تے پیرا دینا پائے گا. سرکار بھی سوچ دین کہ میں فاطمہ حضرت علی مرتضیٰ دا کرا فاطمہ دے اللہ ولو اور پھر وہ ویلا جدو فاطمہ دی اما بھی دنیا چ رخصت ہو گئی اے ذرا بہت ہی اوکھا ویلا ہوندا ہے. ماں پتراں لئی بھی بہت بڑی دارس ہوندی ہے بہت بڑا سرمایہ ہوندی ہے پر ماں تیاں دا بہت بڑا سارا. تھی کدے بھی اپنے والد نال کھل کے اپنا دکھ سکھ نہیں کہہ سکتی وہ ماں نوں دسے گی. تھوڑا جا تصور کرو کہ سیدہ دی والدہ دنیا تو رخصت ہو گئی اور روایات دے اندر آندا ہے کہ جدو سیدہ خدیجہ طاہرہ دنیا چو رخصت ہو رہی ہیں سن ویسے ہی والدہ حق ہوندا ہے کہ اپنی بیٹی دا خیال کرے تے بیٹی بھی فاطمہ جئی جیڑی حضور تے دل چ اس طرح بستی سی. حدیث آندا ہے کہ جدو باروں کتے حضور سفر تو تشریف لے آندے سن تے پہلے مسجد نبوی چ جا کے دو نفل پڑھتے سن پھر سیدھے حضرت فاطمہ دے گھر جاتے سن. اور جدو حضرت فاطمہ حضور دے گھر آدیا سن حدیث دے اندر آندا کہ حضور اٹھ کے استقبال کرتے سن بیٹی دا پیشانی تے بہت سن. اس فاطمہ دا نکاح دا انتخاب جدو ہویا تے حضور فرما دے میں خود کسے نال نکاح کراں یا اپنی بیٹیاں دا نکاح کراں اے دا فیصلہ فرض تے نہیں ہوندا اے دا فیصلہ عرض تے ہوندا ہے. حضرت علی دے نام کرا نکلیا تے حضور نے پوچھیا بے تکلفی نال کہ تیرے کول کچھ ہے بھی یعنی کوئی سرکار نے تو نہیں سی وہی دولت لینی حضور نو تو پتہ ہی سی پھر کول کچھ بھی نہیں رہندا تو حضور کول سی ہے بھی کچھ. عرض کیتی حضور میرے کول جو جے میرا ظاہر باطن تہاڈے سامنے ایک زرہ ہے گی ہے تلوار ہے گی ہے یہ جہاد لے رکھیو اور میرے کول کوئی شے نہیں. فرمایا جا زرہ بیچ دے جا کے یہ پیسے نال کو ولیمہ سنت مصطفیٰ ہے. حضرت علی مرتضیٰ ولیمے دے واسطے پیسے لین لئی زرہ لے کے مدینے دی منڈی دے اندر گئے. حالے پہلی بھولی کیتی سی کہ ہے کوئی علی دی زرہ خریدن والا. علی دی ادھروں آواز نکلی تے ادھروں مدینے دا سیٹھ بول پیا وہ آرتی سی مدینے سب تو بڑا وہ سیٹھ سی انہوں غنی کہندے سن او دا نام سی عثمان بول پیا. فرمایا او سجنا کیوں ذرا بیچدا پیا. حضرت علی نے دسیا کوئی عثمان بھی رہا
کار ککھ بھی نہیں میرے پلے، یہ کوئی زرا ہے میرے ویاہ دا ویلا آ گیا ہے تے میں زرا بیچن منڈی دے اندر آیا۔ حضرت عثمان فرما دے نے بس دوسری آواز نہ لا، کی لینا ہے؟ آکھن لگا 400 درہم۔ فرمایا کہ اے لے 800 درہم لے لا، زرا مینو دے دے۔ حضرت علی تو خوش ہو گئے، یہ تو 400 دی بھی نہیں سی، 800 مل گیا۔ خوشی خوشی دے نال پیسے بن کے اپنی تھگڑی دے اندر، رومال دے اندر واپس ہون لگے۔ پچھوں حضرت عثمان نے آواز دیتی، ٹھہر جا علی ویر جی۔ فرمایا کہ اے زرا بھی واپس لے لا، پیسے زرا دی قیمت دے اپنی شادی تے خرچ کری، تے زرا جدوں جہاد دے اندر جایا کریں، زرا اپنے جسم تے بن لیا کریں، اس ویلے اپنے عثمان نو یاد کر لیا کری، میرے پیرا دا میرے تے بڑا احسان ہے، زرا عثمان دی تے جان میرے علی مرتضیٰ دی۔ فرمایا پیسے بھی لے جا، زرا بھی لے جا، تینو گفٹ دے اندر دینا، حضور دے خدمت دے اندر جا کے پیسے رکھ دیتے، زرا بھی رکھ دیتی۔ فرمایا او بیچ کے آئیں کہ نہیں؟ زرا کے جی بیچ دیتی۔ آخے کہ نو؟ آخے عثمان مدینے دے سیٹھ نو۔ فرمایا تو تے زرا بھی چکی پھردا تے پیسے بھی؟ آخے حضور میں واپس آ رہا تھا، انہیں آواز دیتی کہ پیسے بھی لے جا، زرا بھی لے جا۔ قسم رب دی، حضور نے اسے ویلے دونوں ہاتھ اٹھا کے فرمایا ربا اس عثمان دے واسطے جنت چ کوئی رکاوٹ نہ ہوئے، جدو عثمان آوے تے جنت دے دروازے آپ ہی کھل جا۔ اتنا بڑا محسن اسلام دا، اتنا بڑا عظیم میرے مصطفیٰ دے اہل بیت دا محب۔ ہن میں فضائل تے نہیں آنا، میں تینوں یہ دسنا چاہنا کہ حضرت عثمان حضرت علی مرتضیٰ دی، اے یارا تو کیدے نال جھگڑدا، کتھے کتھے جھگڑے گا، کتھے کتھے تنازع کرے گا، کتھے کتھے ٹکرا مارے گا؟ خدا دی قسم ہے، گھر نبی دا ہوے پہلا صحابہ دا، گھر نبی دا ہوے خرچہ صحابہ دا، گھر علی دا ہوے پہلا صحابہ دا، گھر نبی دا ہوے پہلا صحابہ دا، گھر نبی دا ہوے خرچہ صدیق دا، اور گھر علی دا ہوے خرچہ عثمان دا۔ کتھے کتھے تو جان چھڑائے گا؟ علی نو کتھوں کتھوں پوچھے گا جا کے کیڑا ویلا سی جتھے صدیق تیرے کم نہیں آیا؟ سمجھے ہو کہ میرا ایمی میں لکیر پیٹدا پیا؟ جو کچھ صحابہ کو سی حضور دس، اشارے دیکھتے سن کہ اشارہ کیے۔ جدو پیسے چلے گئے حضرت علی دے، زرا دے، پھر عجیب گل، حضور نے فرمایا اے نا ابو بکر، ابو بکر کتھے؟ کیوں؟ فرمایا یار گل ہے ابو بکر، میری بیٹی لئی سامان خریدنا ہے، میری بیٹی لئی سامان خریدنا ہے، اے لے پیسے، اے لے پیسے۔ بازاروں سامان لیا، یا رسول اللہ فاطمہ نو تو پوچھ لو انہوں کی چاہیے ہے، تسی تے دس دیو کی چاہیے ہے، علی نو پوچھ لو۔ فرمایا پھر تو صدیق کا دا جے ساڈیاں مرضیاں دا تینوں پتہ نہیں؟ جے تینوں نہیں پتہ کہ فاطمہ کی چاہندی ہے، نبی کی چاند ہے، علی کی چاند، تو صدیق کا دا، جا بازاروں سودا لے کے آ، تیری پسند مصطفیٰ دی پسند، تیری پسند مرتضیٰ دی پسند، تیری پسند زہرا دی پسند۔ اللہ کہندا محبوبہ اگلی گل بھی کہہ دے، اے دی پسند خدا دی پسند۔ اے ہو رہی ہے، ہن میرے کو وقت نہیں، میں نو انہ شیشیاں نو کھول نہیں سکتا۔ ایک دن سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم
تبوک نو جان لگے، حضرت علی نو فرمایا کہ میاں میں سارا لشکر لے کے صحابہ دا جہاد دے اندر جا رہا، تے میں تینو مدینے دا گورنر تے اپنا نائب مقرر کر کے جا رہا ہوں۔ حضرت علی چپ کر گئے اس ویلے تے گل سن کے، پھر تھوڑی جی دیر تو بعد عرض کرن لگے محبوبہ تسی صحابہ نو جہاد وال لے کے جا رہے ہو تے میں نو بچیاں تے عورتاں دے اندر چھڑ چلے ہو، لوگ کے آکھن گے؟ میرے محبوب نے فرمایا کہ علی لوگ جو مرضی کہندے رہن، میں ہنے تینو کہہ کے جانا قسم رب دی انت منی بے منزلت ہارون میں موسیٰ۔ او جیڑا تعلق ہارون علیہ السلام دا تے موسیٰ علیہ السلام دا آپس دے اندر سی میرے سونیا، او یو تیرا تے میرا محبت برا خاندانی تعلق ہے، جس طرح موسیٰ تے نال حضرت ہارون نو کوئی دور نہیں کر سکدا، اسی طرح علی تینو میں تو کوئی دور نہیں کر سکدا۔ ایتھے میں ایک طالب علم نو گل دسنا، فرمایا کہ توں بمنزل ہارون دے، توں بمنزل ہارون دے، تے تانوں پتہ ہے پہ حضرت ہارون موسیٰ علیہ السلام فرمان لگے میں ذرا تور تے جایا ماں تے تو پیچھے کام سنبھالی، جدو واپس آئے تے لوگ کی کر رہے تھے؟ اچھی دسو گل وچوں نکل آئی پہ ہن تیرے نصیبے نے علی، انہاں نے بچیاں نو پوجیا تیرے منن والے گھوڑیاں نو پوجن گے، اور کی مطلب ہے کوئی ہے تے دسو۔ دل دل سارا سال ٹانگے نال جڑدا ہے، محرم دے دس دن مشکل کشا بن گیا گھوڑا، اے جے دا مطلب تسی اے دے چوں خلافت مقصد لے لئی، تو میرا خلیفہ ہے، اور ایک کسے مولوی نو بھی نہیں پتا، بہت تھوڑے نو پتا ہوئے گا خلیفہ بعد چاہندا ہے جے پہلے حضور دنیا تو تشریف لے گئے تے خلافت آئی نا، ٹھیک ہے؟ تے جدو حضور تشریف لے گئے ابو بکر ایسی زندہ سن نا، خلیفہ ہو گئے، ایک کسے نو پتا ہی نہیں پہ حضرت ہارون علیہ السلام دی وفات حضرت موسیٰ تو پہلے ہی ہو گئی سی۔ طالب لے آؤ سمجھے ہو تساں، تے جدوں حضرت ہارون علیہ السلام دی وفات ہی موسیٰ تو پہلے ہو گئی تھی تے خلیفہ بننا تھی کہ دا کہ دا خلیفہ ہے ہی نہیں سی تے خلیفہ کہ دا بنو متا کہندے نے کہ اس حدیث تو ثابت ہوندا ہے کہ حضرت علی وصی مصطفیٰ سن۔ میں انہاں نوں کہنا میاں جی اقل تو تھوڑا جہا کام لیا کرو، جی تے کول قرآن نہیں ساڈے کول پڑھ لو، آ کے اقل ہی تھی غصب ہو گئی ہے، حضرت ہارون موسیٰ علیہ السلام تو پہلے وفات پا گئے سن تے انہاں دی خلافت دا سوال ہی نہیں۔ ہاں او مانا بنتا ہے کہ میں تینوں بنا کے جانا، اسی طرح مولا لے جس طرح حضرت ہارون موسیٰ علیہ السلام تو بعد اپنے علاقے دے اندر موجود سن تے لوگاں نے گائیاں پوجنیاں شروع کر دیتیاں، پھنڈر گائیاں، کیوں کشمیریا گائیاں پوجنیاں، اے جڑیاں چنگ بازار دے اندر پھر دیاں نے انہاں دے بچڑے پوجنے شروع کر دیتے، اسی طرح موسیٰ علیہ السلام دی قوم نے پھنڈر گائیاں دی پوجا کیتی، اور ماشاءاللہ اے جتنے بھی ہون گھوڑیاں دی پوجا کرن والے، دل دل دی پوجا کرن والے، اور اللہ نو چھڑ کے تے غیر اللہ دے سامنے اپنے متھے ٹکان والے، اور لکڑیاں تو اللہ سمجھ کے اپنیاں مراداں منگن والے، گھوڑیاں تو پتر منگن والے، انہاں دے سامنے چوڑیاں پھیلان والے، فرمایا کہ علی علی مرتضی اعلان کر دے، حضرت علی نے اعلان کیتا لوگو میرے بارے چ بھی دو گرو ہو جان گے، ایک میرے گستاخاں دا گروہ ہوئے گا او بھی جہنم چ جائے گا، ایک میرے نال محبت کرن والے ہون گے جڑے مینوں اللہ دا مقام دے
دین گے او بھی جہنم چ جان گے۔ او ایسی نہ گستاخا نہ اس طرح دے محبا، اساں اہل سنت والجماعت دا کیتا ہے، علی دا ایڈا مرتبہ بلند ہے کہ تلوار خدا دے وے تے بیٹی مصطفیٰ دے وے۔ ایسی بے پیرے نہیں بے مرشدے نہیں، تسی بے پیرے بھی ہے بے مرشدے بھی۔ علی ساڈا سنیاں دا پیر، آکھو سارے سنیاں دا، زہر نہ بولو زہر نال، نہیں تے ایتھے چمٹے رہ جاؤ، باہر سائیکلاں چ پینچر ہو جان گے جو میں تو بعد جے نہ بولے اچے۔ علی اے مرتضیٰ سنیاں دا، سبحان اللہ، سنیاں دا، ساڈیاں آنکھیاں دا سرما، ساڈے ایمان دا سیرا، علی مرتضیٰ ساڈے ایمان دا چومر، سبحان اللہ، ساڈے ایمان دی زینت، علی مرتضیٰ رضی اللہ تعالی عنہ۔ او لوگو، ساری دنیا دی ولایت آ جائے، ساری دنیا دیا امانتاں تے صداقتاں آ جان، ساری دنیا دیا کرامتاں آ جان، ساریاں کرامتاں میرے علی دے اس کرامت تو وارا جڑی خیبر والے دن ظہور پذیر ہوئی۔ ایسی علی نو پیر من دیا، سن لو علی دے محب کہلان والیو، ایسی علی نو بہادر من دیا، اسی علی نو شیر من دیا، اسی علی نو کائنات دا عظیم سپوت من دیا، اسی علی نو مصطفیٰ دا ویر من دیا، اسی زہرا دا خامد من دیا، صحابہ دا مشیر من دیا، اسا علی نو اقضاء من دیا، چیف جسٹس من دیا، اساں علی مرتضیٰ نو محمد دے دروازے دا پہرے دار من دیا، اساں علی نو اپنے ایمان دا چومر من دیا، اساں علی دے جوڑیاں دی توہین کرن والے نو بے ایمان من دیا۔ ساڈا عقیدہ علی مرتضیٰ تے پہڑیا، گل ساڈے نال کر، مسجد میری ہے نقشے توں بنا، کیوں مسجد میری ہے امامت میرے مرضی دی ہوئے گی، مسجد میری ہے سپیکر میری مرضی دا ہوئے گا، مسجد میری ہے امام میری مرضی دا ہوئے گا، مسجد میری ہے خطیب میری مرضی دا ہوئے گا، مسجد میری ہے مصلی میری مرضی دا ہوئے گا۔ اس واسطے میں تینوں اے یقین دلانا چاہنا، دین محمد دا ہے، او دے اندر نہ تیرا پیوند لگے گا نہ میرا پیوند لگے گا۔ اگر پہلے دن مصلی تے ابو بکر آ جائے تے میں آکھاں گا کہ مرضی محمد دی ہے تے امام بھی او دی مرضی دا آ گیا۔ تیرے چکراں وچ میں کیوں پتا، اینو کیوں پتا دے گا۔ لیکن اے میں ضرور کہاں گا، خدا دا واسطہ ہے مولویو طالب علمو، قیامت والے دن پوچھ بڑی سخت ہونی ساتو تو آتو۔ علی مرتضیٰ ساڈا پیر، علی مرتضیٰ ساڈا رہنما، جڑا علی نو نہ مننے اسا بے ایمان سمجھتے ہیں، ٹھیک ہے یا غلط ہے؟ آل بیت نو نہ مننے اسی انہوں بھی بے ایمان سمجھتے ہیں، ساڈو سنو تے صحیح۔ اسی کہنے آگے علی مرتضیٰ ہو جے جڑا میرے مصطفیٰ دا ویر تے ابو بکر دا وزیر ہے، اور سرکار نے خود فرمایا من کنت مولا ہو فہذا علی مولا، جیڑا میرا یار او دا علی یار، جنو میرے نال پیار، علی نال پیار کرنا پے گا، علی نال محبت کرنی پے گی۔ قرآن دے اندر میرے جمعے دے سجنا جتنیاں بھی آیتاں قرآن دے اندر صحابہ دی فضیلت دیاں نے، قسم رب دی ابو بکر تو بعد جس طرح ہور صحابہ دیاں عظمتاں انہاں آیتاں دے اندروں نکل دیاں نے، اسی طرح قرآن دے اندر جتنیاں آیتاں صحابہ دی عزت احترام دیاں نے، انہاں ساریاں دا تاج بنا کے علی دے سر تے بھی رکھنا پے گا۔ نعرہ تکبیر۔
وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُهَاجِرِينَ وَالْأَنصَارِ، علی سائد اندر بھی داخل، محمد الرسول اللہ، والذین معه اشداء على الكفار رحماء بینهم تراهم رکعا سجدا، علی دے اندر بھی داخل، آئبون التائبون السائحون الساجدون العابدون، علی دے اندر بھی شامل، لقد رضی اللہ عن المؤمنین، علی دے اندر بھی شامل، سبحان اللہ، اور جیڑی بھی آئے اولائک هم الصدیقون هم الراشدون هم الصادقون، اور جیڑی بھی آیت کسے صحابی دے بارے چ پڑھے گا علیو دے اندر چوتھے نمبر چ داخل ہوئے گا، قسم رب دی جدوں تک صحابہ دا ڈنکا بجدا رہے گا ساڈے سنیاں دے نزدیک علی دا ڈنکا بھی بجدا رہے گا، لیکن اے تینوں مننا پئے گا کہ علی چلتا یہاں دے نال، ابو بکر دے پیچھے پیچھے ٹرتا سی، جدو حضرت عمر نے فیصلہ کیتا میں فلانے ملک عراق نو جانا، آپ جا کے قیادت کرانگا فوجاں دی، حضرت علی نے جا کے دامن فاروق نو پکڑ کے رو کے آکھیا امیر المومنین تو مدینے تو نہ جا، مدینہ سنجا ہو جائے گا، جدو حضرت عثمان غنی تے ظالمان نے ظلم کر کے محاصرہ کیتا، قسم رب دی علی دے دونوں پتر میرے عثمان دے دروازے تے کھلوتے سن، تے حضرت علی نو پتہ لگیا انہاں دی موجودگی دے اندر تے لوگ دیواراں پھاند کے تے عثمان غنی تے حملہ کرن گئے نے، حضرت علی نے حسن تے حسین نو تماچے مارے، میں محمد نو کی جواب دیاں گا، تواڈی موجودگی دے اندر قاتلاں نے کہ میرے عثمان تے حملہ کیتا ہے، اس واسطے میرے دوستو ابتدا تو لے کے انتہا تک علی پیر ہے ساڈا سنیاں دا، پانچ چھ منٹ رہ گئے، اے وچ میں ایک گل جیڑی حدیث میں پہلے پڑھی ہے او دا ترجمہ کر دیواں، ترمذی شریف دی روایت ہے، کیڑی کتاب؟ ترمذی شریف، حضور فرما دینے آنا دار الحکمہ، میں حکمت دا گھر ہاں، حکمت ہاں، حکمت کے نو کہن دین قرآن نو، حکمت کے نو کہن دین حدیث نو، حکمت کے نو کہن دین فقاہت مصطفیٰ نو، حکمت کے نو کہن دین درایت مصطفیٰ نو، حکمت کے نو کہن دین دین مصطفیٰ نو، ریاضت مصطفیٰ نو، دیانت مصطفیٰ نو، حکمت کے نو کہن دین جواہرات رسالت نو، حکمت کے نو کہن دین انعیات رسالت نو، خلاصت رسالت نو، حضور فرما دین میں رب دیاں حکمتاں دا گھر، ساری حکمتاں میرے گھر چ نے، جنہیں حکمت لینی نا جیڑی رب والی حکمت ہے تو لے، میں کارا حکمتاں دا، تے علی بابوہا، سبحان اللہ، کہو علی دروازہ میں کار، میں کار، تے علی تے جیڑے کار دے اندر مال ہوے قیمتی دروازے بڑے مضبوط لوگ لاندن، کوئی لٹ کے نہ لے جائے، کوئی ڈاکو نہ آ جائے، سبحان اللہ، تائیوں ہی بابے اسحاق نے دروازے بڑے مضبوط لائے، پچھلے سال تے زرداری ڈاکو سی، ہن وزیر ہے، واہ وی واہ، بابا جی سلام، نہ اے میں نہیں کہندا، تو کہ پچھلے سال بی بی بے نظیر پاکستان دی دشمن ہن لیڈر، سبحان اللہ، کل تک سانو کہندے سی فرقہ پرست سپاہی صاحبہ، کی کہندے سن، زور نہ بولو،
فرقہ پرست، ایک کہتے شیعہ دی جماعت ہے، وہ نام ہے تحریک نفاذ، اچھی بولو میں بھی سن لاں، جیدا منشور ہے کہ ایسی سنیاں تے اپنی فقہ مسلط کرنی ہے، تحریک نفاذ فقہ، ایسی دیتے فقہ حنفیہ والے ہیں، یعنی یہ شیعہ چاہتے ہیں اس ملک دے اندر کیڑی فقہ آوے ساڈے تے مسلط کرو، رات انہاں مامیاں دا وزیر بھی رکھ لیا، سبحان اللہ، فقہ فرقہ پرست ایسی ہاں تے فرقہ پرست جماعت دا نمائندہ رات وزارت شامل کر لے، ہن گل کرو، میرا تے رات دا دل کردا ہے کہ یا تے تہانوں سارے نو چھڈ کے ہن صرف جامعہ قاسمیہ دی مسجد اعتکاف بہ جا اللہ اللہ کرے گا، یا ہجرت کر دیں گے، ہن ساڈا فائدہ کی رہ گیا، اور نال ہی ساڈے گرو گنٹال فضل الرحمان نے اپنا ادھا شیعہ وزیر دیتا شیرانی، ماشاءاللہ ساڈیا نو بھی پیڑ پی گئی، پلیگ پی گئی شیرانی صاحب، اور دوسرے جڑے ہیں بچارے رکابی یا نورانی صاحب، انہوں نے بھی اپنے دو بٹیرے پتاتے، وہ بھی رات خیر نہ لا گئے، ملک قاسم جڑا جم کے بھی آج وزیر نہیں بنتا، رات ماشاءاللہ وہ بھی ٹی وی تے نچنا پھرتا سی، ہاں جناب ہن کرو میرے نال گل، دیوس اسلام دا دشمن، قرآن دا دشمن، دین دا دشمن، حدیث مصطفیٰ دا دشمن آصف احمد علی، جنو پورے ملک دے علماء نے کیا اینو کڈو، وہ بھی رات دشمن اسلام بھی وزیر بن گیا، تسی ہن خاک اس ملک دے اندر اسلام دے آنا، تسی کدے لئی آئے ہو، اے 75 وزیر جڑے رکھ لے اے 3 مہینے واسطے، انہاں نو ایتھے ساڈے تے مسلط کر کے پھر تسی کہندے جی فوج انتخاب کرے گی، تے تسی کھے کھان آئے ہو، مینوں دسو آصف احمد علی دے متعلق علماء نے کیا سی کہ نہیں کہ انہوں وزارت چو کڈ، بولو تو انہوں رکھ لیا، بے نظیر کہندی میں بڑی غیرت مند باپ کی بیٹی ہوں، تیرے نالوں بے غیرت وڈا کون ہے، وہ کہن تو کہنی ہے، انہیں کیا سی اسمبلیاں توڑاں گی، تو کیا سی نکل جاؤں گے، ان نکل ان کیوں بیٹھی ہیں، انہیں تو نہیں توڑیاں، ان بابے کول کیوں بیٹھی ہیں، خامد ساڈے تے مسلط، تو بابے تے مسلط، خامد ساڈے سرا تے سوار، تو بابے دے سر تے سوار، آصف علی رحمت علی ساڈے تے سوار، ہن میں دیکھاں گا سپاہی صحابہ کل نو کی کر دیے، نہ کرو گے اگلے جمعے میں تہاڈے تے سوار، اسی جی قدم پڑھاؤ، ہن تسی پڑھاؤ، ہن میں دیکھاں گا کی کر دیو، کیوں بھائی، اے منیر گیلانی تحریک فقہ جعفریہ دا وزیر لیا کہ نہیں لیا، بولو فرقہ پرست حکومت ہو گئی یا نہیں ہوئی، یہ کام میں کیتے ہوندے تسی ہنے کہنا جی، پتہ ہے تیرا ہم تجھے جانتے ہیں، چٹھوں ہیں نہیں ہو بڑیوں، کیونکہ میں غریب ہاں، میرے نال ہے کوئی نہیں، تسی جو صرف ہے مسجد کے لیے آندے ہو، اس واسطے میرے تے تنقید ذرا بڑی آرام نال، تہانوں کوئی پوچھن والا تے ہے نہیں، انشاءاللہ قیامت آئے گی پھر اتھے پتا چلے گا، لیمان الملک الیوم، مینوں جواب دین پورے ملک دیاں جماعتاں کہ نگران حکومت دے اندر شیعہ اسلام دشمن، دین دشمن، مسلم دے جنہاں تے ہلے بھی قتل دے کیس چلدے پئے نے، او اگر ملک دے قائد نے جو کفر از کعبہ برخیزت کجا ماند مسلمان، دسو، اچھا میرے رب ایسی تے تیرے سامنے ساڈے پلے، اے تے نہیں تو کہیں گا کہ ضیاء القاسمیہ جدوں سیلاب آ گیا اسلام دے خلاف صحابہ دے خلاف، تو چپ رہا، چپ تے نہیں رہے نا ربا، اے تو بھی جان اخلاص دے دے، ساڈے تے اتنی طاقت ہے، ساڈے نال تے اے بندے نے جڑے نعرے دے کلاشن کوف چلا سکتے نے، ہاتھ بھی خالی اور ہر شے پلہ بھی خالی ہے، لیکن ربا تو اے نعمت دتی ہے، اے دے نال جدوں تک زندہ رہاں گا تیرے دین دی سر بلندی بیان کردا ہی رہاں گا انشاءاللہ۔
انہیں تے تو مہربانی فرمائی ہے تارا. میں انا دار الحکمہ, میں حکمت دا کاراں, علی دروازہ ہے. دروازہ بڑا مضبوط, کوئی ڈاکہ نہ مار لے. بس اتو ایک مسئلہ تہن پوچھنا, پھر آپ سنتا پڑھتے ہیں. اے دسو جی, پھر گھر ہوے ہے, اے لا لو نا مثال میں دے رہا, اے سارا حال جا گھر ہے. علی ان بابوہا, علی ان حضور دے گھر دا مضبوط دروازہ کون؟ علی. اے ہن میں نہ تے پوچھنا شیعہ نو, نہ تانو, نہ مولویاں نو, نہ پیراں نو, میں رب تو ہی سوال کردا. ربا, تیرے نبی دے گھر چ ایڈا وڈا مضبوط دروازہ کھول کے ابو بکر تے عمر داخل کیویں ہو گئے؟ ہلو تے صحیح, میرے ال گھور کے ویخ دے وٹا جویں مارنا ہوندا ہے. اے بھی مردہ خان ہی. اے جڑے ہوندے نے نا سن والے بندے, سن والے سامعین, اے جاگ دے ہون تے طبیعت چ بولن والے دے انشراح ہوندا ہے. انشراح دا معنی شرح صدر ہوندا ہے. جے شرح صدر بھی نہیں سمجھے, کھلدا ہے بندہ. تے جے تسی بیٹھے ہو جویں کتے میل گڈیو نے سڑک تے گلیاں لکڑیاں, گلی لکڑی ہوندی نا اونوں جنیاں مرضی تیلا لاؤ سلگدی نہیں. سلگیا کرو تھوڑا جا. سارے مسئلہ ایک پاسے, میں دروازے نو پوچھنا مضبوط دروازے, ابو بکر اندر کیویں گیا, عمر اندر کیویں گیا, دروازہ بھی جواب دیندا او قاسمیاں. جے مینوں ہی پوچھدا تے مینوں اندر والے نے کہیا سی جے کوئی بندہ آوے او دی ایک نشانی ویکھ لئی شناختی کارڈ تے. شناختی کارڈ تے لکھیا ہوندا کوئی جسم کا داغ نشان تے لکھا ہے. کوئی کہندا جی میرے متھے تے زخم ہے, کوئی کہندا ہاتھ تے زخم ہے. فرمایا جو کوئی بندہ اندر آنا چاہے ویکھی او دی اڈی تے کوئی زخم ہے کہ نہیں. او دی اڈی تے کسے کالے ناگ نے ڈنگ ماریا نہیں. جے ہووے تے فدخل الحبیب الی الحبیب. فرمایا پھر علی آپ یہ دروازہ کھول دیں, ایک گھر محمد دا تے اس گھر نو سجان والا ابو بکر ہے. تے عائشہ دا گھر ہے. عائشہ نے پھر آپ ہی اجازت دیتی حضرت فاروق اعظم نو رضی اللہ تعالیٰ عنہ, پہنچی وہی پہ خاک جہاں کا خمیر تھا, در مصطفیٰ دا, گھر مصطفیٰ دا. تے جے ابو بکر تے عمر اندر چلے گئے نے, ہوں دنیا دسے پہ اندر چلے کیوں گئے نے, کیوں گئے نے, کہ تو پوچھ کے گئے نے. جے میں تو پوچھو او جڑے ابو بکر تے عمر اندر گئے نے, انہوں نے اندر والے نو بھی پوچھیا تے علی نو بھی پوچھیا ہے. تے نہ علی روکیا نہ مصطفیٰ روکیا. تے جنہاں نو اپنے نال مصطفیٰ سلا لے تے علی اجازت نامہ دے دے, خدا دی قسم علی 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 میں کہنا, میں پچھلے جمعے بھی آکھیا سی کہ اگلا جمعہ علی علی ہو جائے گی. میں ہن علی علی کرتا کہ علی میں تینو سلام کرتا, علی میں تیری عظمتاں دا اکرام کرتا, علی میں تیری عظمتاں نو پیار کرتا, علی میں تیرے جسم اثر تیرے مشن اثر تینو سلام کرتا. علی تو دلیل بن گیا ابو بکر دی, علی تو دلیل بن گیا فاروق اعظم دی, تو دروازہ سی تے ابو بکر تیرے وچوں لنگ کے اگے گیا. ہن ذمہ داری میری نہیں, ہن ذمہ داری میری نہیں, ہن ذمہ داری علی دی ہے. علی کہندا میری ذمہ داری تے آپ ہی ہو گئی. اور قاسمیاں جدن انہیں میرے جہیز دا سامان خریدیا سی تو میں تے ادھر دا یہ دے پیچھے اے دے جہیز دے خریدیو سامان نال فاطمہ دا گھر روشن, میرا در روشن. میں نو روک سکتا سا؟ سرکار فرما دن انت صاحبی علی الحوض. فرمایا ابو بکر کل قیامت رو میں تینو اپنے کول کوثر تے کھڑا کراں گا تاکہ جدو کوئی پانی پین آوے پہلے تینو پوچھے تیرے ال ویکھے, تینو سجنا تے دشمنا دی چنگی پہچان ہے, تینوں پتہ ہے کالا کون ہے جڑا ڈنگ ماردا ہے,
تینوں پتا ہے محبت کرنے والا کون ہے؟ جڑا پیار کرتا ہے، پیار کرنے والے نو پیالے پلاندا نہیں، اور جڑے ڈانگ مارن والے منہ کالے نے انہاں تے لعنتاں برستیاں رہن گیاں، رحمتاں تے ابو بکر جائے گا، لعنتاں تے تمر رہ جائے گا۔ ہو گئی علی علی کہ نہیں ہوئی؟ ہوں علی نو پوچھ، جے کوئی گل کرے صحابہ دی علی نو پوچھ، روزے دی علی نو پوچھ، انوار دی علی نو پوچھ، برکات دی علی نو پوچھ، گنبد خضرا دی علی نو پوچھ، صدیق نے نبی نو موٹی ہتھ کیوں چایا علی نو پوچھ، ہاں حضرہ عائشہ دے اندر ڈیرا کیوں لایا علی نو پوچھ، قرآن کیوں صحابہ نے مصطفیٰ تو پڑھایا علی نو پوچھ، محبتاں کیوں کیتیاں علی نو پوچھ، رشتہ داریاں کیوں کیتیاں علی نو پوچھ۔ واخر دعوانا الحمدللہ رب العالمین۔